پیالہ۔ میری مراد استاد الشعراء مہر اللہ دتہ ندیم نارا صاحب، مہر اللہ دتہ ندیم نارا صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر، واجب الاحترام، مکرم محترم سامعین، دوستو، شام دی تسی چپ کیتی اور میرے تقریباً سارے ہم قلم دوست جناب نال اس بات دی وی تنقید کردے گئے۔ میرے شعور دے وچ ٹھیک ہے کہ واہ واہ، تالیاں مقرر واسطے بہت ضروری ہن، مگر میں ایہہ وی سمجھنا کہ خاموشی وی اک داد ہے، کیونکہ جیہڑے لوگ خاموش ہوندے نا، حقیقت او لفظاں نوں اپنے ذہن دے وچ، اپنے دل دے وچ جگہ دے رہے ہوندے نے۔ اس توں بعد مہربانی، میں اپنے بھائی عامر بھٹی صاحب اور انہاں دے بھائی اج دی محفل دے دلہا نوں مبارک دیندے ہویاں اپنی نوکری دا آغاز کہ سریلے مشکل محبتاں دے کئی ساز چھیڑو بقا دی گل ہے۔ عظیم الفت دے نقش پا تے نماز چھیڑو بقا دی گل ہے۔ قبلہ شدائی صاحب توجہ چاہساں۔ سریلے مشکل محبتاں دے کئی ساز چھیڑو، ساز چھیڑو بقا دی گل اے۔ عظیم الفت دے نقش پا تے نماز چھیڑو بقا دی گل اے۔ اور شعر سماعت کرنا ہے کہ ظلم دی شام اے غریباں کولوں، ظلم دی شام اے اسیراں توڑیں۔ ظلم دی شام اے غریباں کولوں، ظلم دی شام اے، ظلم دی شام اے اسیراں توڑیں۔ طویل مقتل دی کربلا دے آغاز چھیڑو بقا دی گل اے۔ ظلم دی شام اے غریباں کولوں، ظلم دی شام اے اسیراں توڑیں۔ طویل مقتل دی کربلا دے، طویل مقتل دی کربلا دے آغاز چھیڑو بقا دی گل اے۔ اور بھائی عامر، شعر نال توجہ کرنی ہے کہ بھکھے تسے شریک جنگ ہن مگر کوئی رخ تے ملال کوئی نہیں۔ بھکھے تسے شریک جنگ ہن مگر کوئی رخ تے ملال کوئی نہیں۔ قاسم، اصغر، عباس، اکبر دے ناز چھیڑو بقا دی گل ہے۔ قاسم، اکبر، عباس، اکبر دے ناز چھیڑو بقا دی گل ہے۔ اور توجہ کرنی ہے بھائی خیرات صاحب، میرے شعر نال آونا کہ روح عالم دا خاص وعدہ خدا نبھایا ہے کربلا وچ۔ روح عالم دا خاص وعدہ خدا نبھایا ہے کربلا وچ۔ دیدار سجدہ دی تسبیح وچوں کوئی نا، دیدار سجدہ دی تسبیح وچوں کوئی راز چھیڑو بقا دی گل ہے۔ دیدار سجدہ دی تسبیح وچوں کوئی راز چھیڑو بقا دی گل اے۔ اور عجب سخا ہے حسین جگ تے، جیں پتر تلیاں تے ہن کہائے۔ عجب سخا ہے حسین جگ تے، جیں پتر تلیاں تے ہن کہائے۔ سخاوتاں دے ندیم ناز و نیاز چھیڑو بقا دی گل اے۔ سخاوتاں دے ندیم ناز و نیاز چھیڑو بقا دی گل اے۔ میں حقیقت ہن بھائی میرے سندے ہی بیٹھے، صنف فقہ دے بندے بیٹھے ہوندے نے۔ میں اک بات کرنا کہ بھئی جد وی تسی تاریخ دی گل کرن لگو نا، تاں اس انداز دے وچ کرو کہ ہر فقہ دے بندے نوں اپنی گل لگے، جس واسطے میں حقیقت غزل دے دو تن شعر تہانوں دین لگا۔ ایسی نہیں کرو کہ کوئی بندہ وی تہاڈے تے تنقید کر کے اٹھی جاوے یا کہیں دے دل نوں ٹھیس پہنچے۔ اس اک شعر واسطے وی میں جناب نوں اک غزل دے دو ترے شعر گوش گزار کرن، جیہڑا کہ میں پڑھن دے موڈ چ ہی نہ سی۔ کھڑیا بھجنا تے جمیا مرنا ہے، اخیر بارے وی سوچیا کر۔ گھڑیا بھجنا تے جمیا مرنا ہے، اخیر بارے وی سوچیا کر۔ کیویں دا رکھنا، کیویں دا بچنا، جگیر بارے وی سوچیا کر۔ کیویں دا رکھنا ہے، کیویں دا بچنا ہے، ضمیر بارے وی سوچیا کر۔ اور اک معاشرے دا شعر دیندا پیاں پہلے کہ انا دے ٹبے تے اچا ہو کے ہمیشہ رانجھے دی تاڑ رکھنا ایں۔ انا دے ٹبے تے اچا ہو کے، انا دے ٹبے تے اچا ہو کے ہمیشہ رانجھے دی تاڑ رکھنا ایں۔ بہہ کے گھر دی مہٹن اتے توں ہیر بارے وی سوچیا کر۔ بہہ کے گھر دی مہٹن اتے توں ہیر بارے وی سوچیا کر۔ اور اگلا شعر ویکھو کہ کمان ہجراں دی گول کر کے بغیر سوچے توں چھک چھڑینا ایں۔ کمان ہجراں دی گول کر کے بغیر سوچے توں چھک چھڑینا ایں۔ سینے پتھراں دے کہیں نوں ہوندے، توں تیر بارے وی سوچیا کر۔ سینے پتھراں دے کہیں نہیں ہوندے، توں تیر بارے وی سوچیا کر۔ اور کہیں دا حق آہی تے کہیں دے کول آہی، کہیں منگیا تے کہیں نہ دتا۔ کوئی فقہ میرے شعر تے اعتراض کرے، میں پڑھدا پیا شعر۔ کہیں دا حق آہی تے کہیں دے کول آہی، کہیں منگیا، کہیں منگیا تے کہیں نہ دتا۔ کہیں دا حق آہی، بار بار آکھدا پیا کہ میرے شعر تے تنقید کرنی اے، کوئی فقہ دا بندہ اٹھ کے۔ کہیں دا حق آہی تے کہیں دے کول آہی، کہیں منگیا تے کہیں نہ دتا۔ ذی شعور عقل دی گل کر، جگیر بارے وی سوچیا کر۔ ذی شعور، ذی شعور عقل دی گل کر، جگیر بارے، جگیر بارے وی سوچیا کر۔ اور سننا، میں تہاڈے ذوق نوں وی دے غزل پوری کردا پیا کہ طوق لوہے دے کیوں پوائے گئے، بیمار قیدی دا جرم کی آ؟ طوق لوہے دے کیوں پوائے گئے، بیمار قیدی دا، بیمار قیدی دا جرم کی ہا؟ فوج بارے وی سوچیا کر، اسیر بارے وی سوچیا کر، اسیر بارے وی سوچیا کر۔ واہ واہ۔ ندیم صاحب دے ناں دی اک واری تاڑیاں۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ خدا ہے تینوں دانائی دتی، حق تے باطل دے جھیڑے بھن دے۔ خدا ہے تینوں دانائی دتی، حق تے باطل دے جھیڑے بھن دے۔ یزید بارے وی سوچیا کر، شبیر بارے وی سوچیا کر۔ اور گلے توں میرے مقطعے نال توجہ کرنی اے، داد نہیں چاہیدی، میرے مقطعے نال توجہ کرنی اے۔ حقیقت میرے انہاں لفظاں نوں اپنے دل دے وچ جگہ دیو۔ تہاڈی واسطے عبادت، میری واسطے وی عبادت۔ گلے توں وزنی جو تیر لگدا اے، بہت وڈا مؤدب، مورخ، تاریخ۔ گلے توں وزنی جو تیر لگدا اے، معصوم لاشے دا نقشہ لکھ دے۔ ہئی شعور؟ گلے توں وزنی جو تیر لگدا اے، معصوم لاشے دا نقشہ لکھ دے۔ ندیم ہرمل نوں سوچیا کر، صغیر بارے وی سوچیا کر۔ واہ بھائی واہ، کیا بات ہے۔ ندیم ہرمل نوں سوچیا کر، صغیر بارے وی سوچیا کر۔ اور بھائی جان، میں شاعر ادنیٰ تے شعر اعلیٰ، حالات بارے لکھیندا رہنا۔ واہ جی واہ، کیا میں شاعر ادنیٰ تے شعر اعلیٰ، حالات بارے لکھیندا رہنا۔ ضمیر، ظرف و حیا دی اکثر اوقات بارے لکھیندا رہنا۔ واہ جی واہ۔ ضمیر، ظرف و حیا دی اکثر اوقات بارے لکھیندا رہنا۔ اور شعر لکھیا بھائی جان کہ اتوں ننگے تے پیروں رانے، بال دیہہ تاں گزار لیسن۔ اتوں ننگے تے پیروں رانے، بال دیہہ تاں گزار لیسن۔ بکھ دی ٹھڈی تے لمی پوہ دی میں رات بارے سوچیندا رہنا۔ بکھ دی ٹھڈی تے لمی پوہ دی میں رات بارے سوچیندا رہنا۔ اور بھائی جان کہ ہن حویلی دی کندھاں جھکیاں، خدا چا بخشی دھیاں دی نعمت۔ ہن حویلی دی کندھاں جھکیاں، خدا چا بخشی دھیاں دی نعمت۔ بد نگاہاں دی سوچ بد اے، بد نگاہاں دی سوچ بد اے، بد نگاہاں دی سوچ بد اے، میں جھات بارے سوچیندا رہنا۔ اور قبلہ شیدائی صاحب، توجہ کریسو میرے شعر نال، میں ہن اپنے مقصد والے پاسے آ رہیا ہاں اسے غزل وچ کہ کتاب کہیں دی تے ذکر کہیں دا اے۔ کتاب کہیں دی تے ذکر کہیں دا اے، خدا دی اپنی عطا دے رنگ ہن۔ کتاب کہیں دی تے ذکر کہیں دا اے، خدا دی اپنی عطا دے رنگ ہن۔ قرآن، انجیل و زبور پڑھ کے تورات بارے لکھیندا رہنا، تورات بارے لکھیندا رہنا۔ اور جتنا چاہندا ہے، جتنا چاہندا ہے رزق عزت دے نال کہیں نوں نواز دیندا ہے۔ اوہ جتنا چاہندا ہے رزق عزت دے نال کہیں نوں نواز دیندا ہے۔ لا شریک اوہ تے وحدہ دی ذات بارے لکھیندا رہنا۔ واہ واہ۔ اور کدائیں مزمل، کدائیں مدثر، واللیل، زلفاں، ما زاغ اکھیں۔ کدائیں مزمل، کدائیں مدثر، واللیل، زلفاں، ما زاغ اکھیں۔ میں شعر بارے سوچیندا رہنا تے نعت بارے لکھیندا رہنا۔ اور شدائی صاحب، کہ عظیم گل کتھ اجاں موجود ہے، کیویں لکھی گئی، کیویں سنی گئی۔ عظیم گل کتھ اجاں موجود ہے، کیویں لکھی گئی، کیویں سنی گئی۔ عظیم اعلیٰ جرامیاں دی سماعت بارے سوچیندا رہنا۔ اور توجہ کرنی میرے شعر نال کہ علی دے منگتے، علی دے منگتے، نبی دے منگتے بڑے زمانے دے شہنشاہ ہن۔ علی دے منگتے، نبی دے منگتے بڑے زمانے دے شہنشاہ ہن۔ کیہو جہی دیندن، کیویں ونڈیندن، خیرات بارے سوچیندا رہنا۔ اور نوک نیزہ سوار ہو کے ندیم شرف ہن تلاوتاں دے۔ نوک نیزہ سوار ہو کے ندیم شرف ہن تلاوتاں دے۔ میں قاری بارے سوچیندا رہنا، قرات بارے لکھیندا رہنا۔ ندیم شرف ہن تلاوتاں دے، میں قاری بارے سوچیندا رہنا، قرات بارے لکھیندا رہنا۔ اور میرے نال جناب بھائی قیصر منوکے صاحب دا حکم آ اک شعر دا، بھائی اظہر، بھائی آفتاب۔ میں جو مرنا ہے، تیاں دا ہو کے مرنا ہے۔ میرے مرن دے دارو لئیا۔ میں جو مرنا ہے، تیاں دا ہو کے مرنا ہے۔ میرے مرن دے دارو لئیا۔ ودے ہسڑے من من کھیندے تے دکھ میل چودھارو لئیا۔ تے میرے مرن دے شوق تاں پورے کر، ونج اپنے، ونج اپنے یارو لئیا۔ ہک لئیا کفن ندیم دا چن، دوآ زار بازاروں لئیا۔ اور باز ہو کے نہ پرواز دے قابل کھبلاٹاں بنیاں ہوئیاں۔ سکھ سجن ندیم دی سیندے نہیں، اکھیں سیدھیاں بنیاں ہوئیاں۔ تے لیکاں ہتھ اچ عمر دراز دیاں، بھئی کیویں آکھاں تھنیاں ہوئیاں۔ جو میرے سائیاں ہی میرے مرن دیاں ہن منتاں منیاں ہوئیاں۔ بڑی مہربانی سر۔